اللہ اپنے نبی دی دعا بھی نہ منگے میں تے عام بندے دی وی گل کرنا بندیا منگن والے دا کام ہے رب کولو منگ دے رہنا اگر دعا بالکل نہ نہیں ملنی جائے نہ قبول کیتی جائے بندیا منگن والے آ تیری شان اندر منگتیا رب دیا منگتیا تیرے منگن تیری شان اندر کوئی فرق نہیں آندا تو تے تو رہیا میں تے میں اللہ دا نبی وی اودی دعا وی اللہ نہ منے نبی دی نبوت والی شان اندر کوئی فرق نہیں پیندا مسئلے بھی سمجھنا ذرا نال نال اے دعا دا عنوان جی میرے ویر ادھر ویکھو مثالاں ہور وی کا بیزاریاں نے ایک مثال دے کے حضرت نوح علیہ السلام رب کول دعا کر دے نے بات لمبی نہ کریے جدوں ایویں پتر سامنے ڈبکیاں کھاندا پیا اے بیٹا سامنے ڈبکیاں کھا رہا ہے طوفان نو جان دیو نہ بات لمبی نہ ہو جائے اللہ دے نبی آخدے سن بیٹا آ جا کشتی اندر سوار ہو جا بیٹا کہندا سی نہیں نہیں مینو جودی پہاڑ بچا لے گا غیر اللہ تو مدد منگنے والا مشرق ہمیشہ اللہ تو علاوہ غیر اللہ دے سہارے تک دائے موبائل دا سہارا صرف ایک اللہ ہی ہمارا موبائل دا صرف اور صرف ایک کوئی سہارا کہندا صرف میرا اللہ ہی سہارا جی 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 اللہ ہمارا ہے اللہ کولو منگدا ہے لیکن مشرک اللہ تو علاوہ جناب پہاڑاں دے آسرے تکی پیا پہاڑ مینوں بچا لے گا اللہ دے نبی آکھدے نے بیٹا اج اللہ دی رحمت بغیر کوئی نہیں بچ سکے گا ملیا میٹ پہاڑ بھی عذاب دے تھلے آ جان گے پانی چ ڈب جان گے الغرض بیٹا نہیں مندا پیا ہن جس لے ایویں پہاڑ تے چڑھ گیا بیٹا پار ہوں پانی تے فورت تنور نے جوش ماریا اترو اتو آسمانا تو ہی پانی زمین چو ہی پانی پہاڑ دے اتو دی پانی دی لہر گئی تے نال تھپیڑے دے تھلے آیا بس ڈبکیاں کھاندا پیا نال کشتی جا رہی ہے حضرت نوح علیہ السلام دی ویکھو پیغمبر دی گل من لوے تے کیڑی منے تے اللہ انو بڑا اجازت فرما دے وے ہاں جی اے جھکاؤ جھکن سب تو مخلوق ماڑی جیڑی سانو نظر آندی ہے نا ایویں ہوا جی ترا ماڑا جا اشارہ ہوئے پتہ نہیں لگتا کدھر گئی ہے یہ کیڑی بھی اپنے رب کولو منگدی ہے اللہ دے نبی دی کیڑی نے من لئی کیڑی تو عید من دی ہے تے او اس کشتی چ سوار ہے سب تو پہلے تفسیرہ والے لکھیا ہے کشتی اندر جدو لوگانو سوار کرنا شروع کیتا نا پوریا مخلوقانو جوڑا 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 بٹھا لو سب تو پہلے سب تو عاجزی کرنے والی مخلوق ایک کیڑی دی مخلوق انو بٹھایا گیا آہا آہا اللہ اکبر اللہ اکبر تے جڑا اشرف المخلوقات نبی دا بیٹا ہے وہ آکڑ گیا کیوں جی تے نبی دا بیٹا ہونا نجات واسطے دلیل نبی دا فرما بردار بیٹا دس رہا سی نا محبت ہے جڑی او دا تقاضا ہے کہ نبی دی اطاعت کیتی جائے کیوں جی نبی دا بیٹا ہونا نجات واسطے کافی نہیں بلکہ نبی دے آنکھے لگنا نجات واسطے کافی ہے اللہ اکبر اللہ جی میرے پیارے بھائی ادھر ویکھنا ذرا بیٹا سامنے ڈبکیاں کھاندا پیا ہے حضرت پیارے نوح علیہ السلام اللہ دے حضور دعا کر دے نے ترس آیا آخر پتر سی نا پتر اللہ نے وعدہ کیتا سی کہ میرے نوح میں تیری آل نو بچا لواں گا حضرت نوح نے گل یہ تو شروع کیتی ہے کہندے نے ان ابنی من اہلی و ان وعدک الحق وأنت أحكم الحاكمين اللہ میرا بیٹا ہے سامنے گھر کو چلے آئے تیرا وعدہ سی تو وعدے دا پکا پکا ہے وعدے نبھان والا ہے اللہ تو آکھیا سی آلو بچا لواں گا اللہ نے فرمایا قال یا نوح انه ليس من اهلك انه عمل غير صالح فاسأل ما ليس لك به علم اني اعيذ میں اللہ تعالیٰ فرما دینے میرے سونے پیغمبر سونیا یہ تیرا تیری آل وچوں نہیں
اے تیری آل چو مینو خارج کر دیتا ہے کیوں جو انہو عمل غیر سالی اے دا عمل تیرے نال دا نہیں ہے اے تیری آل چو آل رسول چو انہو خارج کر دیتا گیا ہے تے بلال آوے روم تو صحیب رومی آوے تے نبی دی آل کہلاوے نبی نو منن والا نبی دی آلے تے نبی نو اور جناب گل تھوڑی جی اگے توڑ کے قرآن دیا ہے تا پڑھئے گل سمجھ آ جاوے تے آخر تے بات لے آئیے اللہ کو منگو اللہ کو منگ دیا کدی بھی نہ سنگو